اے اللہ دے قرآن دی تعلیم نہیں. رب دا قرآن کیا کہہ رہے ہیں؟ فرمایا وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ. ایسے بھی اللہ والے موجود نے جڑے اپنیاں جاناں تو زیادہ دوسرے نو ترجیح دیندے نے، اپنے ویراں نو ترجیح دیندے نے، اپنے سنگیاں نو ترجیح دیندے نے، پیغمبر دے غلاماں نو ترجیح دیندے نے. حضرات دجیاں دا فائدہ پہنچایا کر. اگر اللہ نے مال عطا کیتا ہے دجیاں نو فائدہ دیا کر. ضرورت منداں نو ترسایا نہ کر. انہاں غریباں دا مذاق نہ اڑایا کر. انہاں ماڑیاں دا مذاق نہیں اڑانا بلکہ انہاں نال پیار کرنا ہے، انہاں نال محبتاں کرنیاں نے. رب راضی ہو جائے گا. ماڑیاں نو ویکھ کے پریشان نہیں جے کرنا. آؤ میں تانوں ایک مثال دے دیواں. یہ مثال جامعہ ترمذی دے اندر امام کائنات صلی اللہ علیہ وسلم ایک دفعہ چند لوگاں کل آئے نے. پیغمبر دے یار بیٹھے نے، پیغمبر دے وفادار بیٹھے نے. سیال کوٹیا دل لگایا کر، توجہ ذرا فرمانا. میرے پیغمبر دے یار تے وفادار پروانے بیٹھے نے. آقا علیہ السلام آئے تے انہاں کول کھڑے ہو جاندے نے. کھڑے ہو کے میرے پیغمبر فرماندے نے الا اخبرکم بخیرکم من شرکم. او میرے پروانےو میں تہاڈے وچوں چنگیاں وچوں برے نہ دساں تے بریاں وچوں چنگے نہ دساں. چنگے لوگ کون نے تے برے لوگ کون نے؟ ایک پروانہ کھڑا ہویا ہے. آمدہ سونے ضرور دسیا جائے اچھے لوگ کون نے، اعلیٰ لوگ کون نے. میرے پیغمبر علیہ السلام دی نبوت والی زبان تو نکلے ہوئے چنگے لوگ کون نے تے برے لوگ کون نے؟ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے پروانے ہوں تہاڈے اندروں بہترین وہ لوگ نے جس تو خیر دی امید رکھی جائے، جنہ تو نیکی دی امید رکھی جائے تے انہاں دے شر تو لوگ محفوظ رہن. اور تہاڈے اندروں برے وہ لوگ نے، پیڑے وہ لوگ نے، بدترین وہ لوگ نے جنہ تو خیر دی امید نہ ہوئے تے انہاں دے شر تو دجا مسلمان محفوظ بھی نہ ہوئے. پیڑے وہ لوگ جنہ کل خیر دی توقع نہیں. چنگے وہ لوگ نے کہ عام بندہ بھی کہے کہ یار اے بندہ کھرا ہے اندے تو میں نقصان نہیں پہنچے گا. اے مزہ زندگی ہون پرا تے یقین کوئی نہیں، پرا نو پرا تے یقین نہیں، خونی رشتیاں نو رشتیاں تے یقین نہیں. اندی وجہ کی ہے کہ اسی اللہ اور اندے رسول دی تعلیمات رو بلا دیتا ہے. دنیا دی محبت اندر اتنے مگن ہو گئے کہ افراد تفریدہ عالم آ جانا چاہیے ہے، مال آنا چاہیے ہے، ظلم دے نال آئے، حرام دے نال آئے، زیادتی نال آئے، جھوٹ دے نال آئے. میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری امت دے اندر او بھی بدترین زمانہ آئے گا لوگ حلال و حرام دی تمیز ہی بلا دے گا. اے وقت اساں دیکھ رہے ہیں. اور بھائیو خیر کا یہ چیز دا نام ہے کہ میری تیری ذات تو دوسرے مسلمان کو فائدہ پہنچنا چاہیے. توجہ فرماؤ وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ. کرو خدا رحم کرتا نہیں اس بشر پر، اللہ رحم کرتا نہیں اس بشر پر. نہ ہو درد کی چوٹ جس کے جگر پر، کسی کے قیامت گزر جائے سر پر. پڑے غم کا سایہ نہ اس بے اثر پر، کرو مہربانی تو محل زمین پر. اللہ مہربان ہوگا عرش بری پر. حدیث دا ترجمہ تجربہ تے کر کدی لوگاں نو فائدہ تے پہنچاؤ، لوگاں نال چنگا چل کے تا ویکھو اللہ تانوں قلبی سکون عطا فرما دے گا. رب بیماریاں پریشانیاں تے مصیبتاں رفع کر دے گا.
حضرات احساس ہمدردی یہ چیز کا نام ہے کہ لٹا نہ کہ لٹیا جائے نہ کہ دھوکھا کیتا جائے. چلو میں مثال دینا چاہنا طبقات ابن سعد کے اندر روایت حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالی عنہ دھیان نال سنیا جے واقعہ. عبداللہ بن زبیر رضی اللہ تعالی نے اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا دا بھانجا لگدا ہے. عبداللہ بن زبیر اللہ نے مال عطا فرمایا ہے, رب نے مال دیتا ہے, وافر عطا فرمایا ہے. ایک دفعہ جناب عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ نے اما جی عائشہ رضی اللہ تعالیٰ نے کر وافر سامان بھیجیا جس دے اندر اناج بھی موجود ہے, جس دے اندر نقدی درہم و دینار بھی موجود نے, کھان پین دیاں چیزاں بھی موجود نے. تے اما جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نے جدو اے سامان ویکھیا ہے, اما جان اس وقت روزے دی حالت دے اندر نے, اما جان نے او جڑے بورے نے سامان دے انہاں دا منہ کھول دیتا ہے تے غریباں اندر تقسیم کر دے جا رہیاں نے, ماڑے اندر تقسیم کر دیاں جا رہیاں نے. تقسیم کر دیاں جنہ سامان لکھاں دا آیا ہے سارے دا سارا سامان ماڑے اندر تقسیم کر دیتا ہے. تے جدو افطاری دا ٹائم قریب آیا ہے تے خادمہ کول آ جاندیاں نے, آ کے آندیاں نے اما جان تہاڈی افطاری واسطے تے گھر اندر کوئی مقبول چیز ہی موجود نہیں. تے اما جان تسی کم از کم کوئی 5 کو درہم اپنے واسطے رکھ لیندیاں تاکہ تواڈے واسطے افطاری دا سامان لے آیا جاندا. تے اما جان نے اے جواب دیتا ہے تے مسکرا پیاں فرماندیاں نے او میرے گھر دی خادمہ تو پہلو دس دی تے میں رکھ لیندی, ہن دسن دا فائدہ کی ہے. یعنی سب کچھ لٹا دیتا ہے, خود بھوکیاں رہ کے تے لوکاں نو لٹایا. اے ہی میرے پیغمبر دی تعلیم جے وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ. اور لوگو اب دوسرے انو ترجیح دیو, اپنے تو خیر خائی دا جذبہ لے کے نکلو نا, پھر ویکھو اللہ دی رحمت دے دروازے کھل جاندے نے. جیدو تسی لٹاؤ گے دوجیاں نو فائدہ دیو گے. اے تے تجارتاں میرے رب دے نالے, جیڑا اللہ نال تجارتاں کردا ہے او بندہ کدی بھی نقصان نہیں اٹھاندا, اس بندے نو کدی بھی نقصان نہیں جے ہوندا. چلو میں قرآن دے اندر ایک اور مثال دے دیواں.